جی السلام علیکم۔ میرے نال پنجابی شاعر بلال جانی دوبارہ حاضر ہویا ہے۔ تہانوں دوہڑے سناوے گا، لیکن اس توں پہلے میرا چینل رائے اظہری کلیار سبسکرائب کر دیں، نال بیل آئیکن وی کلک کر دیں۔ کہ اج منیا ہے شام اے بختاں دی، کدی سجن سویرا رہیا ہے۔ متاں سمجھیں جھٹ دا جھٹ وسیاں، سنگ بخت بتھیرا رہیا ہے۔ جیہڑے محل اچ رہ کے تک نوں پوندی، اتھے ڈھول بسیرا رہیا ہے۔ جیہنوں اج توں ضیاء سردار آہدا ایں، میرے کول مزیرا رہیا ہے۔ کہ ساری عمر دی حامیاں بھر بھر کے، راہ لگدے چھوڑ گیا نی۔ او جدے سجن گئے اودے خوشیاں دے، ٹر ڈنگ خوشحال گیا نی۔ تے اسے پھٹن دے منکھ توں قسم خدا دی، اوئے ہتھوں قیمتی لعل گیا نی۔ ناویں جس دے زندگی لائی آئی آ، اوہو چھوڑ بلال گیا نی۔ کہ کدی سنگت نوں لٹیاں سنگتاں وچ مقام اچیرے نہیں ہوندے۔ رائے اظہری کلیار صاحب، کدی سنگت نوں لٹیاں سنگتاں وچ مقام اچیرے نہیں ہوندے۔ کوئی 100 چوں ہک ادھ ہوندا ای، سارے سجن لٹیرے نہیں ہوندے۔ تے گل نیت تے میں بلال مکینا، اظہری کلیار صاحب، گل نیت تے میں بلال مکینا، میتھوں روز نتیرے نہیں ہوندے۔ او سردار جے نیت دے صاف ہوون، بے ایمان مزیرے نہیں ہوندے۔ کہ چوکھا دل پریشان اے تکنے تے، دیدار جاگیر تاں دیسو۔ خدمات اچ میریاں خواباں دی، مینوں چند تعبیر تاں دیسو۔ تساں سجن ضیاء دا آسرا ہو، مینوں اوکھ اچ دھیر تاں دیسو۔ تہاڈے شہر اچ میری موت آوے، وت کفن دی لیر تاں دیسو۔